چن چڑھیا اے سونا میلاد والا چن چڑھیا اے سونا میلاد والا چن چڑھیا. ہر بندہ جڑا ہے یہ نال مل کے پڑھے اور سرکار دا جڑا میلاد ہے حصہ پاوے اپنا پڑھ کے. چن چڑھیا اے سونا میلاد والا چن چڑھیا اے سونا میلاد والا چن چڑھیا. مرحبا بسم اللہ ہے نور دائمی وریا. چن چڑھیا اے سونا میلاد والا چن چڑھیا. تکیا جنے سونا تے اونے پر کلمہ پڑھیا. تکیا جنے سونا تے اونے پر کلمہ پڑھیا. چن چڑھیا اے سونا میلاد والا چن چڑھیا اے سونا میلاد والا چن چڑھیا. ہاتھ سونے سے گوئے بچ نینا مزاق دے ڈورے. ہاتھ سونے سے گوئے بچ نینا مزاق دے ڈورے. رخ ودوہا من مولا پہ سینہ علم لشرا. چن چڑھیا اے سونا میلاد والا چن چڑھیا. یہ ایسا کرما والا چن چڑھیا. کوئی بھی لاچار ہے, دکھی ہے, بیمار ہے, وہ خوش ہو گیا. شیر سماعت کرو, ایمان تازہ کرو کہ آیا دنیا میں رب دا حبیب ہے. آیا دکھیاں بیماراں دا طبیب ہے. آیا دنیا تے رب دا حبیب ہے. آیا دکھیاں بیماراں دا طبیب ہے. لاچارو آ جاؤ ہے جے دوی کم کڑیا. چن چڑھیا اے سونا میلاد والا چن چڑھیا. یہ کافی لمبا کلام ہے لیکن یہ مدہ پیش کر رہے ہیں. ایک ایسا تخیل دے رہے ہیں کہ تسی سنو گے یقیناً قاری صاحب ایمان تازہ ہوئے گا کہ میرے آقا دا شجرہ کمال ہر سیدی لج پالے. آواز سرکار. میرے آقا دا شجرہ کمال ہر سیدی لج پالے. تائیں حسنین اکبر سادات دا غلام کریا. چن چڑھیا